نوجوانوں بارات کیسی بارات ہوئے گی جی دولہ کملی والا ہوئے تے دلہن اما خدیجہ الکبریٰ ہوئے نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قرید سارے سردار براتی نہیں نوجوانوں آج راشدی جڑے بلے شادی ہوئے گی تے دیکھے آج ماں بیننوں انہ دے والدین دے ویرنوں بڑے چائے ہونے گئی پر جنوں بہتا چائے ہونے اور راشد صاحب دا بچپن دا یار ہوئے گا جڑا بچپن دا یار ہوئے انہوں چائے وکھرے ہوں دینے وہ کیسا بیلا ہوئے گا دولہ کملی والا ہوئے گا دلہن اما خدیجہ ہوئے گی تے جنہوں بہتے چائے ہونے گئے اور نبی دا بچپن دا یار ابو بکر صدیق ہوئے ایسی سیرت پاکیزہ میرے نبی دی نوجوانوں آؤ میں اس جوانی دا آج تو انہوں نبی پاک دی شادی دا تذکرہ سناواں مکہ دے اندر ایک عورت ہے ان مکہ دے لوگ مکہ دی ملکہ کہندے لیں ملکہ مکہ نام خدیجہ بنت خویلد اے او عورت ہے جنہیں اگے جا کے مومنہ دی ماں بننا سی اس دور دے اندر جدو لوگ اپنی بیٹیاں زندہ دفن کر دیتے سن حضرت خدیجہ الکبریٰ اما خدیجہ الکبریٰ دے والد گرامی نے اس دور چ اپنی ساری دولت پتران دے نہیں بلکہ بیٹی دے نام لگائی بیٹی نے بھی پھر اپنے باپ دے کاروبار نو مزید دوبالا کی تاتے بہت بڑی تاجرہ بنی اتنی دولت کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی اس واسطے آپ نو ملکہ مکہ کیا جاندے باپ نے اپنی بیٹی خدیجہ دی شادی کی تھی اللہ نے 2 پتر عطا کی تھے اور ایک بیٹی عطا کی تھی این جوانی دے اندر خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے شوہر فوت ہو گئے گرامی قدر حضرات تھوڑے عرصے دے بعد حضرت اما خدیجہ الکبریٰ نے دوسری شادی کی تھی اور شادی دے بچوں بھی اللہ کریم نے ایک بیٹی عطا کی تھی اور بعد روایات دے مطابق ایک بیٹا بھی عطا کی تھا گرامی قدر حضرات 25 سال دی جوانی اما خدیجہ الکبریٰ دی تے 2 مرتبہ بیوہ ہو گئیاں 2 مرتبہ شوہر فوت ہو گئے اما خدیجہ الکبریٰ فرما دیا ہون میں خیال کر لیا کہ ہون میں شادی نہیں کران گی اپنے بچوں نو پال کے جوان کران تے تجارت دا بہت بڑا کاروبار ہے میں اپنا کاروبار سنبھالا اما خدیجہ فرما دیا 25 سال دی این جوانی دے اندر میں ارادہ کر لیا شادی نہیں کرنی بچے پالا گیا گرامی قدر حضرات ایتا کو کسے بیوہ دے دل کو پوچھے نا یہ زندگی کتنی کٹھن ہوں دیئے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ میری زندگی گزر رہی آپ فرما دیا کدے کدے دل پریشان ہوتا ہے نا دل چگھٹن ہوں دیئے تے مکہ دے بار ایک ککھاں دی کلی ہے اس ککھاں دی کلی چے ایک نوجوان عبادت الہی پہ کر دے جد لوگ بتانو سجدے کر دے اور رب دی یاد کر دے اس کلی دے اندر جڑا نوجوان ہے او دا نام ہے ورقہ بن نوفل اے ورقہ بن نوفل اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا سی دور جاہلیہ دے اندر جدو لوگ بتانو سجدے کر دے سن ورقہ بن نوفل نے اس دور چ بھی کدے بتانو سجدہ نہیں سے کیتا ورقہ نے بیکھیا کہ میری قوم بت پرستی کر رہی ہے انہیں مکہ دے باہر جا کے تک ککھاں دی کلی پا لئی کدے تورات دی تلاوت کر دے کدے انجیل دی تلاوت کر دے کدے زبور دی تلاوت کر دے اللہ دی وحدانیت ایمان رکھ دے اما خدیجہ الکبریٰ فرما دیا کدے کدے میرے دل چ گھبراہٹ ہونی ٹریا ٹریا اما خدیجہ الکبریٰ نے اسے ککھاں دی کلی چ چلے آ جانا ورقہ بن نوفل نے اٹھ کے کھڑے آئے ہو جانا کہنا میری باجی خدیجہ آئی ہے اما خدیجہ نے ورقہ دے قریب بیٹھ کے کہنا ورقہ منو اللہ دا کوئی کلام سنا ورقہ بن نوفل نے کدے زبور دی تلاوت سنانی کدے انجیل کدے تورات دی تلاوت سنانی اما خدیجہ نے جدو اللہ دا کلام سننا دل نو قرار آ جانا دل نو سکون آ جانا نوجوانوں ویلا گزردا جا رہا ایک دن اما خدیجہ الکبریٰ
برکہ بن نوفل دے قریب بیٹھیاں نے برکہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ تے اجازت میں اج تینوں بڑی عجیب گل سناواں اما خدیجہ فرما دیا برکہ بول برکہ بن نوفل اما خدیجہ نو خیمے تو باہر لے کے آیا انہیں صفا تے مروہ پہاڑی والی اشارہ کیتا کہنے لگا باجی خدیجہ آ جڑی اللہ نے آسمان تو کتاباں نازل کیتیاں نے انہاں کتاباں چ لکھے آئے انہاں دعا پہاڑاں دے درمیان جڑا مکہ شہر ہے اے مکے تے کدے کوئی اللہ دا نبی آوے جڑا مکہ پہاڑاں دے دو درمیان شہر ہے نا ایک تورات تے زبور تے انجیل چ لکھے تھے کہ اللہ دا نبی آوے گا یہ تے سبحان اللہ کہنی سی تھوڑا اور زور لگا کے بولو پڑھا قرآن اس گل تے کہ میرے نبی دا ذکر تورات تے انجیل چ پہلے موجود سی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال تے میں کدے بولے نہیں نا مرشد والا بولے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل اللہ فرماتا ہے اے اوہی رسول آیا ہے مکتوبا عندہم فی التوراة والانجیل اللہ فرماتا جدہ ذکر اس تو پہلے تورات چ بھی سی تے انجیل چ بھی سی بھائی ایوب صاحب اما خدیجہ الکبریٰ نے جدو ایک گل سنی تے آپ دے دل دے اندر ایک گل بیٹھ گئی کہ اس مکہ کو اللہ دا نبی آنا ہے یہ راز سی اما خدیجہ نے راز دل تے سینے چ رکھ لیا نوجوانوں ادھر اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا کہ وقت گزردا جا رہا اما خدیجہ الکبریٰ فرما دیا کہ رات میں لیٹی فرما دیا میرے ادھی رات لے خواب دے اندر میں دیکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہ کے ڈگیا ہے فرما دیا سورج دیا روشنیاں مشرقی چ بھی جا رہی ہوں او دی روشنی مغرب چ بھی جا رہی اما خدیجہ فرما دیا نے میں گھبرا کی اٹھ کے بیٹھ گئی فرما دیا ساری رات تارے گندیاں گزر گئی فرما دیا میں سوچی پہ کہ میں کیویں دا خواب ویکھے آئے نوجوانوں جڑے صبح آئی اما خدیجہ الکبریٰ صبح اٹھ کے برکہ بن نوفل دے کول آئیاں برکہ بن نوفل اٹھ کے بہ گیا کہ کہنے لگا باجی خدیجہ کدھر آئیاں اما خدیجہ قریب بیٹھ کے فرمان لگیاں برکہ میں آج راتی ایک خواب دیکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہے ہیں او دیاں لوہاں مشرق چ بھی جا رہی ہیں او دیاں لوہاں مغربی چ بھی جا رہی ہیں برکہ بن نوفل کھڑا آ گیا انہیں پرانے جے صندوق جک پرانی جی کتاب کھولی نالے کتاب دے برکے بے خدائے نالے اما خدیجہ دا چہرہ بے خدائے بڑا گھبرا کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہے ہوں اس مکے سے کلہ دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا میں نے یاد ہے برکہ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے ایک ویلا آوے گا گھر تیرا ہوے گا گودی تیری ہوے گی بیچو نبی ہوے گا تے لوہاں مشرق چ بھی جان گیا مغرب چ بھی جان سپیکر چھوڑ دیا بولو سبحان اللہ ورقہ بن نوفل کہنے لگا آج جڑا خواب وچ سورج ویکھیا نا اے آسمان دا سورج نہیں اے نبوت دا سورج ہے اے دیتے بھی قرآن پڑھا چلو پھر کدے پڑھ لما گے نہیں بولے تو سیتے میں نے پتا سبحان اللہ بولنا ایسے لئے مشکل ہے اور دوسرا تو سی توجہ نہ سن رہے ہو مگر تھوڑا جب میں نے آسرہ دیو میں نے پتا لگے میں حضور دے جاگ دے غلامہ جو بیٹھا اللہ نے قرآن اچنا کہ سورج دا بھی ذکر فرمایا آج جڑا او خواب دی تعبیر والا سورج ہے
اللہ نے رضا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینا سورج وانگ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکیں کہ اکھیں پانی آوے جے پتھر دل والا تکیں کہ اکھیں پانی ایک اور سورج ہے جڑا آسمان تے چمک دے میرا کملی والے سراجم منیرہ چمکن تے چمکان والا سورج جڑا آسمان تے سورج نا علماء فرماتے نے چوتھے آسمان تے بھی پہلے تے نہیں علماء فرماتے نے سورج چوتھے آسمان تے بھی اور یہ سورج دی الٹی سائڈ ہے اصل سائڈ تے دوسری طرف ہے تے قیامت نو ظاہر ہو گئی مگر اوس سورج فرق پتہ کی ہے اے سورج دن نو چمک دا رات نو لکھ وار بھی بلائیے تے نہیں آؤں او جڑا مکے تے مدینے دا سورج ہے نا انہوں غلام قبر چو بھی بلاوے تے اوتھے بھی آ جاتا ہے دنیا دا سورج جدو چمک دے تے او دی روشنی جدو زمین والا آن دی ہے تے پہلے اچھی جگہ نو روشن کر دی نیویاں جگہ نو بعد چ روشن کر دی او سورج دی روشنی پہلے اچھیاں نو روشن کر دی ہے پھر نیویاں نو کر دی ہے تے آ جڑا مدینے دا سورج ہے نا نبوت والا جدو او چمکیا انہیں بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کر دیتا اے سورج دی میں ونڈ کران تے الحمدللہ میں نو کئی گھنٹے درکار ہیں او سورج تے اس سورج دا اگر میں تقابل کران اگر میں صرف سراج تے منیر تے گفتگو کران سراج کی ہوندہ تے منیر تے ادھے تے میں نو وقت درکار ہے قرآن دی رون اللہ گرز کران کیونکہ او تے سراجم وحاج آئے میرا نبی سراجم منیر آئے حالانکہ منیر قرآن نے قمر نو فرمایا قمرم منیر آئے پر جدو یار دیواری آئی حضرت جی تے اللہ نے نام سورج والا سراج لے لیا پر وحاج نہیں آکھیا تے صفت منیر قمر والی لے لی اجڑے نوجوان طلباء بیٹھی میں نہ دے نام ایک کرن لگا نکتا نام سورج والا تے صفت چان والی عرض کی تھی یا اللہ انج کیوں فرمایا سورج دی لو ہوندی ہے گرم چان دی ہوندی ہے ٹھنڈی ہے یار سورج کیونکہ چان سورج کولوں روشنی لے کے چمک دے اللہ نے یار نے چان نہیں فرمایا کیونکہ میرا نبی تے کسے دا محتاج نہیں نا اللہ نے نا سورج والا تے صفت چان والی لے لی یا اللہ انج کیوں فرمایا ہے تے سورج پر گرم نہیں ایڈا ٹھنڈا ہے نا جڑا نا لے لوے تن میں ٹھنڈا ہو جاندہ ہے من میں ٹھنڈا ہو جاندہ نالے چانتے سورت اس واسطے ملا کے نام لیا کہ دن بھی چمک دے رات بھی چمک دے کیونکہ سراج منیر آئے بہرحال ادھے تے گفتگو کریے تے علیحدہ وقت درکارے مڑ واپس آ جاما اما خدیجہ نے جدو ویکھیا نا سورج خواب تے طبیعت دسی نا جدو ورقہ بن نوفل تے اما خدیجہ حیرت نہ ویکھ کے ورقہ نو فرما دیا نے میری زندگی چ اجے کو مرد آنا ہے ورقہ کہنے لگا خواب دی تعبیر تے اے دس دیئے اما خدیجہ فرما دیا جدو میں ورقہ نوفل کو اٹھ کے گھر آئی نا تے رات نیند نہ آوے آپ فرما دیا میں مکہ دے ایک چودری نو اس خواب دی تعبیر دے وزن تے تول کے ویکھیا اپنے ذہن دے لحاظ نال کوئی چودری کوئی مالدار کوئی قریشی میرے خواب دی تعبیر تے پورا نہیں اتردا آپ فرما دیا میں سوچی پہ گئی کون ہے جڑا میری زندگی چاہے گا ویلا گزردہ جا رہا مکے دے اندر ایک سالانہ میلہ لگدا سی
مکھی ایک میلہ کر دے سن، میلہ منا دے سن. اُدھی نشانی یہ ہوندی سی کہ مرد مکے تو باہر چلے جاندے سن، عورتاں مکے دے وچ رہندیاں سن. یہ باہر میلہ کر دینے، عورتاں کعبے دے سہنے چاہ کے بیٹھ جاندیاں. اما خدیجہ فرما دیاں اسی مکے دیاں ساریاں معزز تے رئیس خواتین اسی کعبے دے سہن چ بیٹھیاں تے ایک مدینے دا یہودی آیا. انہیں آ کے کعبے دا طواف کیتا تے عورتاں پردے چ بیٹھیاں تے پردے وال چہرہ کر کے کہنے لگا اے مکے دیو سردار بیبیو، ساڑھے یہودیاں دیا کتابہ چ لکھا ہے کہ تو آڑے مکے چ ایک نبی پیدا ہونا ہے. جنہوں کملی والے دا امتی ہونتے نازے ہو بولے سبحان اللہ. وہ یہودی کہنے لگا ساڑھیاں کتابہ چ لکھا ہے تو آڑے مکے چ ایک نبی پیدا ہوئے گا. اے مکے دیا معزز خواتین یاد رکھیو جے تہاڑے جو کسے نو اس شادی دا پیغام دے وے نا تے انکار نہ کرے آجے، کیونکہ جیڑی عورت ہو دینا منسلک ہو گئی. پھر یاد رکھیو یا نساء النبی لستن کا احد من النساء، کائنات دی کوئی عورت ہو دے ورگی نہیں ہوئے گی تو کائنات دی کسی عورت ورگی نہیں ہوئے گی. اما خدیجہ فرما دیا کہ یہودی نے انہیں گال کی تھی جڑیاں کواریاں بچیاں بیٹھیاں سننا انہاں چھوٹے چھوٹے وڈے پکڑ کے انہوں روڑے مارنے شروع کر دیتے کہ انہوں حیا نہیں. عورتاں چاہ کے کیویں دی گل کر رہے ہیں، وہ تے دوڑ گیا. آپ فرما دیا مینوں خواب یاد آ گیا تے تسی زبان اللہ گھر جا کے بولے آجے. فرما دیا مینوں خواب تے دی تعبیر یاد آ گئی. نوجوانوں ویلا گزردا جا رہا آخر اما خدیجہ دی عمر 40 سال ہو گئی. کنی 40 سال ہو گئی تھی. آپ فرما دیا نہ تے خواب جے پورا ہویا تے نہ تعبیر پوری ہو رہی. ادھر اما خدیجہ الکبریٰ دے بھائی دی شادی آ گئی. آپ دے بھائی دی شادی ہوگی میرے نبی دی سکی پپھو حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال. اور میں تو انہوں قدرت دے نظام تے قدرت کاملہ نے جڑے انتظام فرمائے ہو سناواں. اما خدیجہ دے بھائی دی شادی ہوگی نبی پاک دی پھپھو حضرت صفیہ نال. اے حضرت صفیہ او نے ایڈی لاڈلی میرے نبی دی پھپھو. جدو نبی پاک امی دی گودے چاہے تے جڑی عورت سب تو پہلے کمرے چاہی سی نا وہ حضور دی پھپھو حضرت صفیہ سی. تے فرما دیا میں کمرے چاہ کے ویکھیا تے کمرہ نورو نالا نور. تے آپ ارشاد فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پہ بلے تے دیوے دی لوگ کچھ بھی نہیں تے ہر پاسے چانن محمد نظری آ رہا سی. یہ او نبی پاک دی پھپھو صفیہ جنہ بچپن چ گود وچ میرے نبی نو کھلایا. حضرت صفیہ جدو بھابی بنیاں نا اما خدیجہ الکبریٰ دیاں. علامہ صاحب قبلہ جدو بھابی تے نند نے کتھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ. اما خدیجہ تے حضرت بی بی صفیہ جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے گالی حضور دی کرنی تے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے کوئی سونا ہے، کوئی وہ سونا ہے تے نام ہے دا محمد. تے اما خدیجہ الکبریٰ نو حضرت صفیہ نے کہنا لوگ انہوں محمد تھوڑا کہندے نے تے صادق تے امین بہتا کہندے نے. پہلی بار جدو کملی والے دا نام اما خدیجہ دے کنہ تک پہنچا تے دل تک اتر گیا. نبی قدر رات ویلا گزرتا جا رہا. ایک دن حضرت صفیہ اما خدیجہ نہ ملن آئیاں. اما خدیجہ الکبریٰ بڑیاں پریشان بیٹھیاں نے. حضرت صفیہ قریب آ کے فرما دیا خدیجہ کیوں پریشان ہے. اما خدیجہ کہنے لگیاں بابی صفیہ تجارت دا سالانہ قافلہ مکے تو ملک شام ول جا رہا ہے. سارے مکے دے تاجراں دا سامان دے وچ جتنا سارے دا سامان ہے اتنا میری کلی دا سامان ہے. اج رونیاں کدے میرا بھی شوہر زندہ ہوندا، میرا کو پتر جوان ہوندا، میرا کو ویر جوان ہوندا، میں اپنا سامان انہوں دے کے بیچ دیندی نہ لوگاں نوں تنخواہاں دے کے سامان پہ بیچنی آ. کدے کوئی میرا بھی ہوندا سامان بیچ دا. اما خدیجہ کہن لگیاں پیسے بھی بڑے دینی پر نہ کوئی امانت دار ملدا ہے نہ کوئی دیانت دار ملدا ہے. میں سوچنی ہے کوئی امانت دیانت دار مل جاوے. حضرت بی بی صفیہ فرماندیاں نے
کہ آش خدیجہ یاد کر میں تینوں دس دی رہی ہوں میرا ایک بھتیجا محمد ہے اما خدیجہ فرما دیا منو یاد ہے کہ صفیہ کہن لگیاں او دے برگا دیا نہ دان کسے بیکھے آئی انہوں لوگ صادق تے امین آخ دینے کہ آنکھے دے میں انہوں بلا دے ماں نوجوانوں میں خدیجہ نے پر میں بلاؤ ادھر پیغام میرے نبی نہ پہنچے آؤ نبی کریم خرامہ ٹورے ٹورے اما خدیجہ الکبریٰ دے گھر والے ٹورے پہ ادھر نبی دے چاچے دیتا ہے پھپیاں پریشان 25 سال دی میرے نبی دی جوانی ہے اجے تک کاروبار شروع نہیں کی جاؤ کہ کاروبار نہ آئے ہوئے پتر بھی جوانے ہو جائے گھر والے پریشان دینے جڑے دلے خدیجہ الکبریٰ دا پیغام گیا اللہ پر میں سونے چپ کر کے میرے بوے تے بیٹھا رہی کہ مکہ دی ملکہ ٹر کے تیرے بوے نہ آبے منو محمد رب کون آکھے اب ایک مکہ دی ملکہ ٹر کے تیرے بوے آبے گی مائیا پیغام پہنچیا میرے نبی نے ذرا خدیجہ الکبریٰ دے محل آیا جے ادھر اماں خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ توجہ ہے نا میں تو انہوں زندہ ہون بولو سبحان اللہ ایک بیلی نے تے اپنے جاگن دا ثبوت دیتا ہے بھائی اللہ کرے سارے اس طرح بولن لگ پوتے میں نے وال سرور آوے پھر نوجوانوں اما خدیجہ نے اپنی بچپن دی سہیلی نے بلایا نفیسہ نو ادھر میرے نبی جدو ٹور دے آئے تھے میں سیرہ دیا کتابہ لکھیا پڑھے کہ اس طرح کر کے ایک درمیان ایک بریک جالی دار پردہ سی پردے دے اس طرف اما خدیجہ تے آپ دی سہیلی نفیسہ بیٹھ گئیاں تے ادھر سامنے دروازے چو حضور نے آنا سی ہن اما خدیجہ الکبریٰ چونکہ مکہ دی ملکہ سن بہت معزز خاتون سن جس زمانے چ لوگ عورت دی بولی لگان دے سن نا تے منڈی چ بیچ دے سن عورت نو اس دور چ اما خدیجہ نو لوگ طاہرہ کہندے سن پاک عورت اتنی معزز خاتون سن اما خدیجہ مکہ دی اما خدیجہ الکبریٰ تے نفیسہ بیٹھیاں تے ادھر جدو دروازہ کھلیا نا تے اما خدیجہ الکبریٰ دی پہلی نگاہ جدو حضور دے چہرے تے پئی تے اما فرما دیا میں نو انج لگے سورج پہ آیا ہوندا ہے اوکے صحابہ فرماندے نے جڑا نبی پاک نو ویکھدا سی او دے لبا چوں نکلدا سی کأن الشمس تجری فی وجہ ہی کہ سورج مصطفیٰ دے متھے چ چمکدا ہے اما خدیجہ فرما دیا میں نو انج لگا جی میں سورج ہی آ رہا ہے تے خواب والا سورج ہے لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے نہیں بول دے تو ہی آج سبحان اللہ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل کالے کنڈل ازلف مہید جال جھلے ہن کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد الٹے کھڑیا دل میرا کملی والے جڑے ویلے خرامہ ٹر دے آ کے بیٹھ گئے نبی پاک دی پھپھو صفیہ قریب بیٹھ گئیاں نبی کریم نے فرمایا پھپھو جی کیوں بلایا ہے حضرت صفیہ کہنے لگیاں خدیجہ گل کرنا چاہدیاں اما خدیجہ بول کے کہنے لگیاں کہ ملک شام میرا قافلہ لے کے جانا ہے میرا سامان بیچ کے آنا ہے کہ میں دیانت امانت دار چاہیے میرے نبی نے فرمایا خدیجہ میں تیرا سامان بیچ کے آواں گا پوری دیانت داری نہ بیچ کے آواں گا اما خدیجہ دے لباں چ نکل گیا یہ تنخواہ کنی لو گئے میرے نبی دی قریشی رگ پھڑک گئی کملی والے جلال جھٹ کے کھلو گئے فرمایا
خدیجہ فی تن خامہ لین والے لبنے فرمایا میں خاندانی تاجر ہوں سادہ خاندانی کاروبار تجارت ہے اما خدیجہ فرماندیاں نے تے سونیا ناراض نہ آواؤ دسو کی میں کرنا ہے میرے آقا نے فرمایا سامان تیرا بیچ کے آواں گا تیرا منافع آوے گا ادھا تو آڈا ادھا ساڈا اما خدیجہ دے دل وچ آواز آئی عرض کر دیا سونے جی میں تسی کبو نہ لے کے دیا سونے جتھے دلان دے سودے آ جان اتھے مالان دے سودے نہیں کری جتھے دلان دے سودے ہو جان اتھے مال دے سودے نہیں کری دے او محبوب آن نہ ویڑے نہیں سمجھے دروازہ کھڑکے نا تے کچھ مہمان ہیں جدے ہوندے نے انہاں دا پتہ کرائی دا کون آیا ہے فلاں آیا ہے تے بچے نو عقیدہ جاؤ انہوں کہہ دے گھر نہیں تے بچہ بھی کہندہ ابو کہندے نے میں گھر نہیں ہے نا کچھ مہمان ہوندے نے دروازہ کھڑکاون نا تے عقیدہ ڈرائنگ روم میں بٹھاؤ ملنے تے کچھ مہمان انج دے ہوندے نے انہوں نے کہیدہ تُساں دروازہ کیوں کھڑکایا جی گھر تو آڈا ہے بوہ تو آڈا ہے جدو دل کرے آؤ جدو دل کرے جاؤ ہے نا محبوبہ نال حساب کتاب تے نہیں نہ کری دے یہ تو انہوں گل سمجھے جی نہیں ہونی مجھے میں تفصیل چٹور گیا تو پھر واہ تفصیل چ میں ٹور جانا مگر میں لے کے نہیں جانا محبوبہ نال حساب نہیں کری دے شریک او ہوندہ ہے جیڑا عدد وارث ہو گئے ویر ویران دے شریک ہوندے نا باپ دی دولت دو ویر ہون تے اپنے باپ دی دولت ادھے ادھے دے شریک ہوندے نے شریک ادھے دا وارث ہوندہ ہے حبیب سارے دا مالک ہوندہ ہے حبیباں تے محبوباں نہ مڈا نہیں کری دیا اما خدیجہ الکبریٰ دے لبا چو نکلیا سونے ہوں جتھے دلان دے سودے ہو جانو تھے مال دے سودے تے نہیں نہ کری دے اما خدیجہ کہہ دیا جی ٹھیک ہے ادھا منافع تو ہاڈا تے ادھا سادہ لو بھائی سودہ مکمل ہو گیا ادھر مکہ دا قافلہ تجارت دا ملک شام ہر سال جاندہ سی سیرت نگار لکھ دینے کہ اودے چو مکہ دے سارے امیر تے سارے تاجران دا سامان ہوندہ سی ابو جہل دا ابو لہب دا عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف ورگے سارے مکہ دے سرداران دا سامان ہوندہ سی جس دن قافلہ چلنا ہے نا سارے مکہ دے لوگ اما خدیجہ الکبریٰ دے محل دے بار کھڑے ہو گئے قافلہ تیارے سواریاں تے سامان رکھ دیتا گیا کون ہے نبی صلی اللہ علیہ وسلم آج پہلی بار کاروبار کرنے جا رہے ہیں نبی پاک دے سارے چاچے حضور دے تائے حضرت حارث نبی پاک دیاں ساریاں پھپھیاں میرے نبی نو ودیع کرن آئیاں بولیا جا سبحان اللہ چاچے تے تائے تے پھپھیاں رو رہیاں آج کملی والے پہلی بار کاروبار کرن جا رہے ہیں کاش کملی والے دے بابا عبداللہ زندہ ہوں دے کاش آج سونے دی ماں زندہ ہوں دی ماما نو بڑے چاہ ہوں دے تے پیوان نو بڑے چاہ ہوں دے جس دن پتر پہلے دن کاروبار تے جاوے 25 سال دی میرے نبی دی جوانی ہے تے پاکیزہ ترین جوانی ہے نوجوانوں جڑے بلے قافلہ ٹرن لگیا نبی کریم دے چاچے دائے پھپیاں رو رہے آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آؤ دردہ دردہ ان خالی خانے آئے کر وچ دخل مکانا محبوبانو ودیع کریں دیا مشکل بچے دیا جانا محبوبانو محبوبانو ودیع کریں دیا مشکل بچے دیا جانا
کوئی محبوب ملن آوے نا کوئی چہیتا تو واپس جاوے نا تے ایویں بندہ بساں پہ لگاندہ کہندہ پچھلی تے ٹور جائے ہو ہے نا کیونکہ دل کردہ محبوب اجے جاما نہ محبوبانوں ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا میرے نبی نو ودیا کرنا ہے سارے قافلہ ٹوریا نا تے اما خدیجہ دے کر نوکر سی جدہ نام سی میسرہ تے ایک سی خزیمہ میسرہ نو اما خدیجہ پچھلے کمرے چلے گئیاں تے انہوں جا کے بلا کے فرما دیا نے ہر سال قافلہ تو لے کے جانا ہے اس سال بھی تو جاویں گا مگر آگے جانا ہے تو مالک بن کے آج جانا ہے نوکر بن کے میسرہ تڑپ کے تے اما خدیجہ نے کہنے لگا میں تیرے علاوہ خدیجہ کسے دی نوکری نہیں کرنی میں تیرا غلام میں تیری نوکری کرنی اما خدیجہ فرما دیا سنتے صحیح نا تنخواہ بھی ڈبل دے مانگی کہنے لگا بینو کدہ غلام بناما لگی اے اما خدیجہ نے کھڑکی چو انج میرے نبی والے اشارہ کیتا نا تے حضور دے رخ انور تے جدو میسرہ دی نگاہ پہ تے کہندہ خدیجہ جے ایدہ غلام بننا نا تے تینو کہن دی لوڑ نہیں انہوں تے ویک کے غلامی کرنو جی پہ کردہ ہے تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے یار میسرہ نوما خدیجہ فرمام لگیں تینوں پیسے میں اس پچھلے سالہ نہ لو ڈبل دے وہاں کہ میرا کم کر کے آمیں کہنے لگا کم کی ڈیوٹی کی اما خدیجہ فرما دیا انج کرنے کے پورے سفر دے وچنا محمد دا سایہ بن کے نال رمی کیونکہ او دا سایہ کوئی نہیں تے سایہ بن کے نال لمی تے دن تے رات نال گزار کے آمیں تے جڑی راج ایدی عظمت تے شام تے کردار تے سیرت دیکھیں او آ کے میں نو سنانی ہے جو دیکھیں یاد رکھیں آئی تیری ڈیوٹی ہے پورے سفر چ بس محمد دے نال نہ رہنا ہے لو بھائی قافلہ ٹریا ہن میں بات مختصر کراں قافلہ ٹریا اما خدیجہ نے اپنی سہیلی نفیسہ نو لیا تے او محل دی اوپر والی چھت تے ٹر گئی تے کملی والے نے جدو جاندہ ویکھے نا اما خدیجہ نے تے رو کے آسمان وال ویکھے کہن دیا جاندے دی کنڈ بخائیا آندے دا چہرہ بھی بخا دے ہوئی ادھر حضور ٹورے تے اما خدیجہ فرما دیا منو تے پہلے دن سونے دی اڈیک لگ گئی یہ سونا کدوں آوے گا کدوں واپس آوے گا اما خدیجہ ہن دن تے رات میرے نبی دیاں اڈیکا کر دیا نے روزانہ آکے تے محل دی چھاتے کھلو کے اس راول ویخ دیا جڑا ملک شام تو مکے والا آدھا ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آئے رستائیوں اڈیکا میں دل پر اپنے دا محلیوں چہتے چڑھ کے آئے جس ویلے دل کالی پاوے تے میں رویاں در وڑے کے نوجوانے در اما خدیجہ نو ڈیکا لگ گئی آؤ ادھر قافلہ ٹریا ٹریا جڑے بلے مکہ دربار نکلے آؤ اجے تھوڑی دور قافلہ پہنچے آؤ اچانک قافلہ رک گیا آؤ میرے نبی نے میسرہ نہ بلایا فرمایا قافلہ کیوں رکے آئی کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے نہیں قافلہ آگے آگے جاندہ ہے وہ پیچھے پیچھے جاندے نے وہ ٹردے ہی نہیں نبی کریم نے فرمایا اونٹا نو لے آؤ یا میں نو اونٹا دے کول لے جاؤ کہنے لگا اونٹ دے ٹردے ہی نہیں تو آنو جانا پوے گا میرے نبی اونٹا دے قریب گئے جاکے اونٹا دی کانتے ید اللہ والا ہاتھ پھیرے آؤ میسرہ کہندہ میں بے کے حیران رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے نے محمد ہاتھ لگ گئے قافلہ پیچھے پیچھے بے اونٹ اگے اگے میسرہ کہندہ جدوں آ شان بیکینا تے میں اپنے آپ نے آکھے میسرہ آ گل یاد کر لے اے جا کے خدیجہ نو سنانی ہے کیونکہ ڈیوٹی یہ لگی ہے کہ بس محمد کا خیال رکھنا ہے کردار بکھنا ہے لو بھائی قافلہ ٹریا
میسرا کہندا میں محمد عربی دے نال نال ٹر رہا تے میں ویکھ کے حیران رہ گیا کہ سرکار ٹردے نے تے بدل بھی ٹردے نے، کیا بات ہے سبحان حضور رک دے نے تے بدل بھی سایہ کر کے رک دے نے تے حضور دا سایہ کیویں بنے جدو بدل سایہ کر کے نال ٹر دے نے۔ کہندے میں ویکھیا محمد عربی دا سایہ ہی کوئی نہیں۔ صاحب قصیدہ غوثیہ حضرت تذکرہ غوثیہ دے اندر حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ فرماتے نے کہ میں ایک بار گیا یمن، اتھے میں نے کسے دسیا کہ ایتھے حضور دا جبہ مبارک ہے جیڑا نبی پاک نے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا سی۔ آپ فرماتے نے میں جبے دی زیارت کی تھی نا کہ اچانک میرے دل وچ شیطان نے وسوسہ ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے کہ نہیں، اصلی ہے کہ نقلی ہے۔ آپ فرماتے نے میں اس طرح کر کے نا وہ جبہ پہن لیا تے جبہ پہن کے نا تے میں اپنے مقدرہ تے ناز پہ کرا تے میں جھوما پیا کہ میں نبی پاک دا جبہ پہنے ہیں تے اچانک جھوم دے میری زمین وال جاتی پئی تے میں ویکھ کے حیران رہ گیا، سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں۔ حضرت عثمان غنی فرماتے ہیں اللہ نے اپنے معبود سایہ اس واسطے نہیں بنایا کہ جے کسی دا پیر میرے ماہی دے سائے تے آ گیا تے مسلمان بھی ہوئے تے کافر ہو کے مر جائے گا، یار دی اتنی بے ادبی بھی برداشت نہیں۔ اے روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندا ہے تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندا ہے۔ اللہ فرمایا سونے تینوں سے سایہ ہی نہیں دینا، یا اللہ کیوں؟ فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹورے، تیرے رب دی غیرت ہوئے بھی برداشت نہیں ہوندا۔ رب نے اپنے حبیب نہ پیار ہی ہے اور انج بھی علماء فرماتے ہیں کہ اللہ فرمایا سونے سارے نو میں سایہ دے دیتے نے تینوں نہیں دیتا، یا اللہ کیوں؟ فرمایا تو انہوں قیامت والے دن دینا، یا اللہ کیوں؟ اللہ فرماتا جدو کوئی سایہ نہیں نہ ہونا تیرے گناہگاراں تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے گا، اس دن گناہگاراں تے تیرا سایہ ہوئے گا۔ گرامی قدر حضرات بدل سایہ کر کے نال ٹور دینے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ۔ بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نے تو خدا دے محبوب تے نہیں کر سکتے۔ الغرض قافلہ ٹوریا۔ گرامی قدر حضرات ملک شام دے قریب جا کے نا تے ایک علاقہ آیا بصرہ، اس بصرہ شہر دے باہر ایک ریگستان ہے آج بھی موجود ہے جنہوں اردن کیا جاتا ہے۔ اردن دے بالکل قریب ایک ریگستان ہے جڑا کئی 100 میل تے پھیلے، اس ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجہ ہے، معبد ہے، کنیسہ کہہ لو، کلیسہ کہہ لو، عبادت خانہ کہہ لو، او دے وچ عیسائیاں دا پادری ہے۔ علماء سیرت نے دا نام لکھا ہے بحیرہ راہب، 400 سالوں دی عمر ہے، 400 سال انہوں گزر گئے نے اتھے عبادت کر دیا۔ انہیں کتابہ پڑھے آسی انجیل دے اندر کے اتھوں اللہ دے نبی آخری نے گزرنا ہے۔ او جڑا سامنے پستے دا درخت ہے نا، پستے دا انہوں آج بھی پستہ لگ دے 1500 سال بعد بھی اس سائے تھلے اس نبی نے آرام کر کے جانا ہے۔ گرامی قدر حضرات بحیرہ راہب نے اتھے آ کے تے اس درخت دے سامنے ڈیرہ بنا لیا تے دن بھی عبادت کر دے تے رات بھی عبادت کر دے تے اڈیکاں پہ کملی والدیاں کر دے۔ بعد نے لکھیا کہ ادھا نام نستورہ راہب سی، بعد نے ادھا نام بحیرہ راہب لکھے۔ پادری رضا نہ جڑے ویلے انجیل دی تلاوت کردا ہے، ادھر سویرے جدو سورج لو آندا چھت تے آ جاندا ہے، اس راہ ول ویکھدا جڑا راہ مکے تو ملک شام والے آ رہا ہے تے رو رو کے عرض کردا سونیا کدوں آویں گا؟ 400 سال میری عمر آ گئی، پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے، انہیں یار دیاں اڈیکاں کردیاں زندگی گزردی جا رہی ہے۔ نوجوان صبح بھی آ کے راواں ویکھدا ہے تے رات بھی آ کے راواں ویکھدا ہے تے نالے رو کے کہندا محبوب میرے
آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں ڈب ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں نوجوان ادھر میرے نبی دی سواری ٹر پئی ادھر انجیل دی تلاوت پہ کردا ہے اچانک نے سانس لیا سانس وچ ہوا آ گئی ہوا وچ کملی والے دی خوشبو آ گئی تے سر چوک کے کہندا لگدا آ گئے لگدا آ گئے نے دوڑ کے چھت تے آیا انہیں اس طرح کر کے مکہ دے راول ویکھے تے ویکھے او سامنے پہاڑ تو ایک قافلہ اتر رہے اس طرح کر کے نگاہاں لگا کے ویکھدا رہے ویکھے تے وچ ایک سورج بھی پہ اتردا ہے کہندا انج لگے جویں منزل ٹر کے تے مسافر دے کول آ پا رہی ہے ادھر کملی والے جدو پہاڑ تو اتر رہنا تے اودیا نگاہاں مصطفیٰ کریم علیہ السلام دے چہرہ انور تے لگ گئے جی بس جی سید عالم صلی اللہ علیہ وسلم ٹورے جدو قافلہ دے دل دی دھڑکن تے تیز ہوئی ہوئے گی نا وہ جدو محبوب ٹور کے آ جان اتے پوچھ کسے اڈیک والے کولو جنہوں کسے محبوب دی سکھ ہوئے تانگ ہوئے صدر ہوئے اڈیک ہوئے دروازہ ہوا نل بھی کھڑکے نا تو انج لگدا محبوب آیا حضرت امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے حضرت ہود علیہ السلام دے دور دے اندر ایک نوجوان سی او دا نام سی یہودا انہیں حضرت داؤد علیہ السلام دے ہود علیہ السلام دے صحائف وچ پڑھیا کہ ایک اللہ دا نبی ہونا دا نام ہوئے گا یوسف تے حسن دا تاجدار ہوئے گا انہیں عرض کی تھی یا اللہ میں نے عرصہ گزر گیا تیری عبادت کر دیا تے میں مستجاب الدعوات ہاں میں دعا کرنا اس ویلے تک موت نہ دے جب تک میں یوسف دی زیارت نہ کر لوں اللہ نے فرمایا ٹوریا جاتے او کنعان تے مصر دے درمیان ایک کنویں اس کنویں چ آرام کرتے یوسف آوے گا انہیں آ کے کنویں چ ایک دیوار دے اندر کھودیا تے اندر جا کے دیوار دے وچ بیٹھ کے رب دی عبادت کردا 1200 سال عبادت کردا گیا تے حضرت یوسف دی اڈیک کردا رہیا 1200 سال دے بعد جدو حضرت یوسف پیدا ہوئے تے آپ دے ویراں آپ نے جدو رسی نہ بند کے کنویں چ لٹکا کے تے رسی کٹ دیتی نا تے حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو انج کر کے کنویں دے پانی دے قریب گئے تے جنت دا تخت لے آ کے جدو جبریل نے پیراں دے نیچے بچھایا نا تے حضرت یوسف علیہ السلام سیدھے جا کے تخت تے بیٹھ گئے آپ اجے بیٹھے تے اے یہودا نوجوان بھی نا کنویں دی دیوار دے وچوں نکل کے تے تخت تے آ کے بیٹھ گیا امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں حضرت یوسف دے بل ویکھ کے فرماتے ہیں مینوں تے ویراں سٹے آئے تے تو کتھوں آیا انہیں ہاتھ جوڑے تے رو کے کہندا لج پالا ویراں دا گلا نہ کریں اے تینوں کھوچ ویراں نہیں سٹیا تینوں کھوچ میریاں اڈیکاں لے کے آئیاں نے جدو کاری صاحب علماء صاحب اڈیکاں ماہی دیاں سچیاں ہون جدو کوئی کر کے تے ویکھے پھر ماہی چل کے آ جاندے میں گل نہ کیتی میرا گزارا نہیں ہونا اے تواڈے گجرات دا تاجدار بابا کاواں والی سرکار المعروف بابا کاما والی سرکار کیوں کہندے نے کاما والے کیونکہ تسی ویکھیا میں بھی لوگ دیکھ دے نے کہ اج بھی انہاں دے دربار اقدس تے مزار دے ہر پاسے کوے نظر آندے نے آپ لوگ اسے پوچھا جی بابا جی کوئی کبوتر پال دے کوئی مور پال دے کوئی چڑیا پال دے کوئی طوطے پال دے انہاں کبیاں دے نال تے کاواں نال تے کدے کسے پیار کیتا ہی نہیں ایک کالے نال کون پیار کردا ہے بابا
बाबा जी कामा नाल प्यार क्यों करदे हो? बाबा कामा वाली सरकार ने फरमाया मैं सुनिया कबे दी जिंदगी बड़ी लंबी होंदी है। इमाम दमीरी रहमतुल्लाह अलैह हयातुल हैवान दे अंदर फरमाते ने कबियां दी उम्र 500 साल भी होंदी है, 1000 साल भी होंदी है, कबे दी उम्र बड़ी लंबी होंदी है। फरमाते ने मैं कामा नाल प्यार करना और किसी दिन मेरे बनेरे ते ओ भी कां बह जाए जिन्हें कमली वाले दी दीद कीती। अरे किसी दिन मेरे बनेरे ते कां ही आके बह जावे जिन्हें कमली वाले माही दी जियारत की होवे, जिन्ना उड़ीका माही दियां कीतियां हो नौजवानों। ओ बहीरा राहब उड़ीका करदा ते उधर हुजूर आ गए, उन्हें आके सजदा शुक्र अदा किया। मेरे नबी जदों आके ते ओ सामने दरख्त के नीचे बैठे ना, सारे लोग दरख्त के साए थले बैठ गए ते नबी पाक जिथे बैठे ना उथे धुप सी ते बहीरा राज छाते खलो के मेरे नबी दी अदमत पे वेखे जिधर हुजूर बैठे ना दरख्त थोड़ा जा इंज झुक के ना ते मेरे नबी ते साया कर देता। बे मुर्शदा चुप रहे, मुर्शद वाला बोले सुभान अल्लाह। जिदी अम्मी ने अल्लड़ बल्लड़ बावे दी लोरी ते पालिया वो भी चुप रहे, जिदी मां अम्मी ने ना दरूद दी लोरी ते पालिया वो बोले सुभान अल्लाह। अम्मा हलीमा ने भी ना एक दिन हजूर दा पंगूड़ा में दीवार दे नाल लगाया ते पंगूड़ा पे झूले ते आप फरमा दिया मैं घर दा काम भी करा ते मेरी छाती पई ते मैंने इंज लगा जिवें दीवार पे डिग दी, दिल डोल गया। दौड़ के जाके अम्मा हलीमा ने ना इंज करके पंगूड़ा पकड़ा ते अम्मा हलीमा ने पंगूड़ा खींचा ना ते दीवार सीधी हो गई ते दीवार विचों आवाज आई मैं कोई डिगन लगी सा, मैं ते साया पे कर दी सा। सदके जावा तुहाडी ठंडी जी सुभान अल्लाह तो। इधर दरख्त ने जदों इंज झुक के मेरे नबी ते साया कीता ते बहीरा राहब कहंदा ओ ही ने, ए ओ ही ने। टुरिया टुरिया बाहर आया किथे फिर वक्त आया ते मैं लंबी गल सुनावांगा। आया ते आके मैसरा नु कहन लगा ओ जड़ा सोना बैठा है कौन है? उन्हें आख्या दा नाम मुहम्मद है। बहीरा राहब कहन लगा सुन फिर साडियां किताबां च लिखिया कि आ जड़ा सोना बैठा ए अल्लाह दा आखिरी नबी है। बहीरा राहब ने उसे कमली वाले दे कदम फड़ ले, कहन लगा सोने पता नहीं तू कदों नबुव्वत दा ऐलान करना है पर सोने मां जी तेरा कलमा पढ़ चले आओ। कहन लगा सोने मैं कुछ नहीं मंगदा, जदों कयामत में आशिकां दी गिनती करें बिच मेरी भी गिनती कर लई, लोग समझदे ने मैं ते इबादत करदा रहा। कहन लगा सोने इबादत दा ते बहाना ही सी ते तेरी राज कुल्ली पा के उड़ीका करदा रहा। लो भाई काफिला टुरिया मुल्क शाम आया। एक गल ये सुन लो तो एक वापसी सुन लो। मैसरा कहंदा सवेरे सवेरे असी जदों मुल्क शाम पहुंचे ते अपनी अपनी दुकानां सारे मुल्क शाम मक्का दे ताजर लगा रहे। कहंदा अगे जदों असी दुकानां सजा लेंदे सां ते मुनादी करांदे सां। मौलाना अब्दुल रहमान मुल्ला जामी रहमतुल्लाह अलैह ने शवाहिदुन नबुव्वा च लिखिया, कहंदा कि इस बार मामला बड़ा अजीब होया कि बस असी दुकानां सजा रहे हां ते कमली वाले आके ना मेरे करीब खलो गए। कहंदा अगे मुनादी करांदे सा ते गाहक आउंदे नहीं सन। हुण अज की मामला, अजे मुनादी कराई नहीं, अजे दुकान सजाई नहीं, अजे सुबह सुबह दा वेला है ते मैं दुकान ते सामान रख रहा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम करीब खड़े। जेड़ा शामी इधरों गुजरे वो भी खलो जाए, जेड़ा इधरों गुजरे वो भी खलो जाए। कहंदा जे दुकान मैं पूरी सजाई नहीं ते मेरी दुकान ते गाहकां दियां कतारां, इधर मैं दूसरी दुकान ते वेख्या ते वेले ते मेरी दुकान ते कितारां। कहंदा मैनू ख्याल आया कि मैं को बड़ा बड़ा ताजर हो गया कि मैनू सामान बेचने का तरीका ज्यादा आ गया, मेरी दुकान ते इतना रश है। कहंदा फिर एक गल मैं हैरान को नहीं देखी कि मैं सामान बेच रहा, जेड़ा कीमत मेरे को पूछता मैं जितनी कीमत दसना लोग मेरे ना बारगेनिंग नहीं करते, सौदा नहीं करते, जितने पैसे मंगना उतने दे के खरीद लेंदे। मैसरा कहंदा मैनू ख्याल आया मैं थोड़ी जी कीमत वधा के ना वेखां। कहंदा मैं हर चीज की कीमत डबल कर देती, फिर भी कोई ना बोले। अज महंगाई हुई है तो दुनिया चीख नहीं उठी।
تے حکومت دا کوئی منشور ہے، دم دا دم نہ توکھا نہ غم، کمائے گی دنیا کھائیں گے ہم. اتھے قیمتاں ڈبل ہو گیاں تے بول دا ہی کوئی نہیں. بولے ہی نہیں سبحان اللہ یار. اچھا جی یہ ڈر ٹھیک ہے نا دا جی. پٹرول جاندی واری ہور ریٹ دے ہوندا تے واپس آؤندے ہور ہوندا ہے، ڈبل ہو گیا ہوندا ہے. قیمتہ ڈبل کر دیتی ہے میسرہ نے، پر کوئی بول ہی نہ. میسرہ کہندہ میں بڑا حیران ہاں. آئیو وجہ سی کہ جدہ پہلا قافلہ نبی پاک اما خدیجہ دے لے کے گئے سن تے پچھلی ہر بار نالو اس بار منافع ڈبل ہویا سی. قیمتہ ڈبل سودا بکرے. آخر دوپہر دا ویلا ہویا تے میسرہ کہندہ کہ نبی پاک اٹھ کے نہ تے اندر خیمے چ آرام کرن گے. حضور کی گئے سارے ہی گئے. میسرہ کہندہ میں حیران رہ گیا کہ لوگ کدھر گئے. تھوڑی دیر دے بعد ایک بابا وڈیرا جب ملک شام دا آیا کہ انہیں کوئی چیز پسند کی تھی، کوئی کمبل وغیرہ پسند کر کے میسرہ نے کہندہ کتنے دے. میسرہ کہندہ میری صبح دی عادت بگلی سے میں ڈبل ریٹ دسیا. بابے نے گھوری پا کے ویکھیا تے بابا میں نے کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے. میسرہ کہندہ میں نے خیال آیا کہ سویر دے تے بولیا کوئی نہیں، کیوں بولے. میسرہ کہنے لگا جی میں کمبل ڈبل قیمت اتنے دے بیچنا تے. بابا بھی غصے چاہ گیا، گرما گرمی ہوگی تے بابا کہنے لگا اچھا یہ کمبل اتنے دا نا تے میں سنیا تیرے مکہ دے اندر ایک کعبہ ہے، اس کعبے دے اندر 360 بت نے، انہاں 360 وچوں جو 4 بڑے خدا نے، لات منات حبل تے عزا. حبل سب تو بڑا پتل دا بت. کہنے لگا او جڑا حبل ہے نا او بڑا رب ہے، او دی قسم اٹھا حبل دی کہ ایک کمبل اتنے دا تے میں اتنے دا خرید لواں گا. چک حبل دی قسم بت دی. ادھر بابے دے کرنا جو لفظ نکلے کملی والے دے کرنا جو بہ گئے. نبی کریم خیمے جو بڑے جلال البار رہے نالے بابے نوے کے نبی پاک فرماتے نے بابا سودا لانا ہی نہیں لینا نال ہے، پر اسا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں. بابے دی نگاہ نبی کریم دے چہرے تے پئی کہ بابے دیاں کنج اچھرو آ گئے. ہاتھ جوڑ کے کہندا سونیا غصہ نہ کرو، جویں آکھو گے اویں کر لواں. میسرہ کہندہ میں نے پھر پتہ لگا میرا مال نہیں پیا وکدا، محمد جمال پیا وکدا سی. بس اج سارے دکاندار ہوتے بیٹھے تھے، اما خدیجہ دا سارا سامان وک بھی گیا. میسرہ نے مکے پیغام بھیجا سی واپس آ رہے ہیں. اما خدیجہ ہن میرے نبی دیاں راہواں اڈیک رہی. جب قافلہ واپس آیا ہن کی ہویا پھر کدے اما خدیجہ تے پہلے میسرہ نو کمرے چ لے گئیاں. حضور دے خاندان والے حضور نو گھر لے گئے، جا کے فرما دیاں جلدی جلدی بول کی ویکھ کے آیا ہیں. کہنے لگا خدیجہ میں تینوں کی دساں میں دے نال اتنے دن گزار کے آیا کہ دے ورگا میں کوئی نہیں ویکھیا. کہنے لگا ایدہ سایہ نہیں بندہ بدلے دیتے سایہ کر کے ٹر دینے. اما خدیجہ فرما دیا اے میں بیکھ لے کوئی ہور جلدی جلدی سنا. کہندہ اونٹ بیمار ہو گئے، انہیں کھنڈ تے ہاتھ پھیرے تے پھر قافلہ پیچھے تے اونٹ گئے. اما خدیجہ فرما دیا بھی چھڑ کوئی ہور سنا. کہندہ تینوں کی دسا او ملک بصرہ دے اندر، شام دے بصرہ شہر دے اندر ایک پادری ملے تو انہیں آکھے اللہ دا آخری نبی ہوئے گا. اما خدیجہ فرما دیا میں ہور سنا. کہنے لگا خدیجہ اس بار بازار وچ تیرا مال نہیں بکیا، محمد دا جمال بکی آئی. اما خدیجہ فرما دیا بے چنگیاں چنگیاں سنائی جانا ہے، کوئی اونج دی بھی سنا. میسرہ بول کے کہنے لگا اونج دی کتے سنا ما رتبہ کرام بیان کی اس بے مثال دا. رتبہ کرام بیان کی اس بے مثال دا. اے رتبہ کرا بیان کی اس بے مثال دا. ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا. اما خدیجہ نے پھر نفیسہ نو بھیجا جا میرے رشتہ لے کے محمد دے گھر جا. اما خدیجہ نے آپ نکاح دا پیغام بھیجا، حضور دے خاندان نے قبول کیتا. برات ٹری میرے نبی دی مکے دی گلیاں ویچے. نوجوانوں برات کیسی برات ہوئے کہ جی دولت کملی والا ہوئے.
تے دلہن اما خدیجہ الکبریٰ آیا بے نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قرید سارے سردار براتی نہیں نوجوانوں آج راشدی جڑے بلے شادی ہوئے گی تے دیکھے آج ماں بیننوں انہاں دے والدینہ دے ویرنوں بڑے چائے ہون گئی پر جنوں بہتا چائے ہونے اور راشد صاحب دا بچپن دا یار ہوئے گا جڑا بچپن دا یار ہوئے انہوں چائے بکھرے ہوں دینے وہ کیسا بے لایا ہوئے گا دولہ کملی والا ہوئے گا دلہن اما خدیجہ ہوئے گی تے جنہوں بہت چائے ہون گئے اور نبی دا بچپن دا یار ابو بکر صدیق ہوئے اس ویلے کننا چاہوے گا میرے نبی دے یار جدو کملی والے دی برات ٹوری اما خدیجہ دے محلے چاہی نکاح پڑیا گیا وقت رواج دے مطابق کیونکہ اسلام دے آمد تو پہلے دی بات ہے جی میں رواج سی نکاح پڑھ دیتا گیا ادھر اما خدیجہ الکبریٰ دے چچا نے پڑھیا خطبہ ادھر حضور دے چچا حضرت ابو طالب نے خطبہ پڑھیا نکاح پڑھیا گیا نکاح ایسی جدے ایجاب و قبول سی انہاں کیا سا اپنی بیٹی تو آڑے بیٹے نو دیتی انہاں کیا اپنے بیٹے لیا تو آڑی بیٹی قبول کی تھی لو بے نکاح تے ہو گیا خدمت تبادو کی تھی گی حق مہر ہویا سب کچھ ہویا تے برات چلی گئی واپس تے دلہن اما خدیجہ نے اپنے محل چی رکھ لیا شادی دی آئی پہلی رات سیرت نگار فرما دے کہ شادی دی پہلی رات اما نے اپنے ساری زندگی دی دولت کٹھی کر کے تے کملی والے دے قدمہ چ رکھ دیتی اے ہون شادی دا محول نہ ہون میں تو انہیں شادی دی گل سنا لگا دولت دا سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اما خدیجہ فرما دیا اسے ڈھیر دے ایک طرف حضور تے ایک طرف میں بیٹھی تے میرے تے نبی دے درمیان سونے دا ڈھیر ایڈا اچھا ڈھیر کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے بھائی ایوب صابر صاحب علامہ صاحب کی بلا پہلی رات اما خدیجہ جو دولت رکھی نا میرے نبی دے قدمہ تے اما خدیجہ تھے جوڑ کے فرما دیا نے سب کو جی یار سب کو جی یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے زندگی دی دولت نبی دے قدمہ چ رکھی پرواہ کملی والے میں تیری بھی امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہونے دیتا ساری دولت مکہ دے غریباں چوانڈ دیتی تے اما خدیجہ بھی یہ نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائیے تو بڑھ دیاں رات نہیں لائی آکھیا بس سب کو جی یار حوالے تیرے تے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری یہ اونا عورتاں واسطے سبق ہے جڑی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے پھر بھی کہندی ہیں جدو دی آئیاں نا تیرے گھر ویکھے ککھ نہیں ہے نا تائی نبی پاک نے فرما سی میں دوزخ چ معراج دی رات زیادہ عورتاں ویکھیاں پوچھا کیوں یا رسول اللہ فرما شوہر دی ناشکری کر دیا نے ایک دو میں تلقین کرنا چاہنا علامہ صاحب شادی دے حوالہ نہ اج جڑے شوہر تے بیوی دا پیار آپس سے زیادہ ہوئے نا تے منڈے دے گھر والے بڑا اعتراض کر دینا تیار ہو جا مڑیا وہ کہندے نے ایدی تے بس شادی دی کیتی ہے اگے لوگ کڑیاں ٹور دے سن ہون لوگ منڈے ٹور دے ہیں مگر یاد رکھیو شوہر تے بیوی دا آپس سے پیار زیادہ ہونا سنت میرے نبی دی عورت اظہار محبت مانگ دی عورت دی صنف چونکہ صنف نازک ہے
ਇਹਦੀ ਤਬੀਅਤ ਤੇ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਔਰਤ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਜਿਹੜੀ ਉਹਦੇ ਨਾਲ ਕੀਤੀ ਜਾਵੇ, ਉਹਦਾ ਇਜ਼ਹਾਰ ਮੰਗਦੀ ਔਰ ਬਾਰ-ਬਾਰ ਮੰਗਦੀ। ਅਮਾਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਕਿਤੇ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲ ਬੈਠੀਆਂ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਪੁੱਛਦੀਆਂ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਇਹ ਜ਼ਰਾ ਦੱਸਿਆ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਕਿੰਨਾ ਕੋ ਪਿਆਰ ਹੈ। ਤੁਸੀਂ ਸਮਝੇ ਨਹੀਂ, ਜੱਗ ਕਰੇ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ, ਰੱਬ ਕਰੇ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ, ਉਹ ਕਿੰਨੀ ਕੁ ਲਾਡਲੀ ਹੋਵੇ ਕਿ ਜਿਹੜੀ ਨਬੀ ਨੂੰ ਵੀ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਦੱਸੋ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਹੈ। ਅੱਜ ਦੇ ਨੌਜਵਾਨ ਤੋਂ ਇਹ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾ, ਉਹਨੂੰ ਜਵਾਬ ਦੇਣਾ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਮਜਬੂਰੀਆਂ ਤੇ ਸ਼ਰਮਾਂ, ਪਰ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੋਂ ਵੱਧ ਤੇ ਨਹੀਂ ਨਾ। ਅਮਾ ਆਇਸ਼ਾ ਨੇ ਜਦੋਂ ਪੁੱਛਿਆ ਨਾ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਹੈ, ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜਵਾਬ ਦੇਖੋ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੀ ਕਮਲੀ ਦਾ ਕੋਨਾ ਪਕੜਿਆ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਗਿਰਾ ਲਗਾ ਕੇ ਨਾ, ਤੇ ਸਰਕਾਰ ਗਿਰਾ ਲਗਾ ਕੇ ਤੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਪੀਚ ਕੇ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਆਇਸ਼ਾ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਹੈ। ਉਸ ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਕਦੇ ਅਮਾ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਇਕੱਠਿਆਂ ਬੈਠਣਾ ਨਾ, ਜਦੋਂ ਕਦੇ ਇਕੱਠਿਆਂ ਬੈਠਣਾ ਤੇ ਅਮਾ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਨੇ ਪੁੱਛਣਾ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਉਹ ਗੰਢ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ। हजूर ने फरमाना, ओवें पक्की है। हुण तो बोलो सुभान अल्लाह। ऐसा प्यार सी अम्मा खदीजा अम्मा आयशा सिद्दीक़ा ते हुजूर दे दरमियान। एक दिन नबी पाक के गुसल करके बाहर आए थे, अम्मा आयशा ना हुजूर दे गुसल खाने दे बाहर खड़ियां ते प्लेट च जौआं दा आटा पाया। हजूर गुसल फरमा के बाहर निकले थे, अम्मा आयशा सिद्दीका ने आटा पकड़ के नबी पाक दे वजूद अतहर ते मल दिता। आज कोई औरत लाड ना इंज कर लवे ते तुहानू पता ही है फिर ओदा इलाज की होंदा है ना। पर मेरे नबी दी सीरत वेख, अम्मा आयशा सिद्दीका हजूर गुसल करके आए थे, अम्मा आयशा सिद्दीका हजूर दे जिस्म ते जौआं दा आटा मल दिता। मुस्कुरा के बस मेरे नबी इन्ना ही फरमाया, फरमाया आयशा एक ही कीता। इत्थे भी नारा बंदा सी। होश ही होना आया सुभान अल्लाह। सैयद आलम ने फरमाया, आयशा एक ही कीता ते अम्मा आयशा को अर्ज कर दी, या रसूल अल्लाह, आप ही ते फरमांदे हो कि जवां दा आटा मले ते बंदा गोरा हो जाता है। ऐ मेरे नबी दे बेड़े दा माहौल। पता बेड़ियां चो लड़ाइयां क्यों नहीं खत्म हो रही, क्योंकि असा मर्द पता की समझते, मैं अपनी बीवी नो रोब विच ना रखिया ते होरे मेरी इज्जत ना करे। पर मेरी मिल्लत ते नौजवानों, तुहाडी इज्जत को नबी दी इज्जत तो ज्यादा ते नहीं ना। मेरे नबी नो बीवियां नो रोब विच ते नहीं रखिया, हजूर ने ते एडा लाडला करके रखिया। जदों अम्मा आयशा सिद्दीका दी शादी हुई ना नबी पाक नाल, एक दिन सफर ते जा रहे थे, नबी पाक फरमाते ने, आयशा जी या रसूल अल्लाह, फरमाया मेरे नाल दौड़ना ही। इतना मॉडर्न दौर है, 21वीं सदी जा रही, इंटरनेट का दौर है। कोई नौजवान उठ के कह सकता सी साहब मैं अपनी बीवी ने दौड़ लगाना है? कोई नहीं। 1500 साल पहले नबी पाक अम्मा आयशा ने फरमा रहे, आयशा मेरे नाल दौड़ना है। अम्मा आयशा फरमा दिया, मेरा वजूद दुबला पतला सी, फरमा दिया मैं दौड़ लगा दी थी, ओ अगे लंघ गई। उस दिन तो बाद जदों नबी पाक ने ते अम्मा आयशा ने इकट्ठे बना, ते अम्मा आयशा पता की कहना, जित गई सा ना, जित गई सा। वक्त गुजरता जा रहा। अम्मा खदीजा अम्मा आयशा फरमा दिया ने, एक दिन मैं ते नबी पाक सफर से जा रहे, हजूर ने फरमाया साहबा तुसी आगे आगे जाओ, ते मैं ते आयशा पीछे आने। साहबा चले गए, हजूर फरमाते ने आयशा दौड़ गए। अम्मा आयशा फरमा दिया, उन्हां दिनां च मेरा वजूद फरबा हो गया सी। आप फरमा दिया, ओ मैनू पुरानी गल याद आई ते मैं फिर दौड़ लगा दी थी, मगर हुण हजूर अगे गुजर गए। आओ अगे जाके मुड़ के नबी पाक फरमाते ने, आयशा हुण मैंने ना मारी, मैं जित गया। आ मेरे नबी दी सीरत दा रंग, मेरे नबी दे बेड़े दा माहौल। कौन है दिवाली ते कदे झिड़क नहीं मारी, मेरे नबी ने ते कदे रोब च नहीं रखा। कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने बेड़े दा माहौल इतना मिठा जा रखा कि अम्मा आयशा ने जब नवी नवी शादी हुई ना, नबी पाक दा निकाह मुबारक होया, ते अम्मा आयशा उदों पटोलियां नाल खेड़दियां सन, ते आपने एक घोड़ा रखा सी, ते घोड़े दे ना पर सन।
حضور آئے اندر تے اما عائشہ صدیقہ سہیلیاں نو چھوٹیاں چھوٹیاں بچیاں نو جمع کر کے نا تے گھوڑے نہ پیاں کھیل دیاں. حضور فرماندے نے اے کی ہے؟ اے جی میرے کھلونے نے. حضور فرماندے نے اے کیڑا گھوڑا جدے پر نے کدے گھوڑے دے بھی پر ہوئے نے. تے اما عائشہ گو فرماندیاں نے حضور تسی آپ ہی تے فرما دیو حضرت سلیمان علیہ السلام دا گھوڑا اڑدا ہوندا سی. عمر چھوٹی سی گل وڈی کر گئے. نبی کریم علیہ السلام نے سپیشل ایک الماری بنوائی سی جدے چما عائشہ صدیقہ دے کھلونے سن. یہ میرے نبی دے ویڑے دا ماحول پیار اتنا. ایک دن نبی پاک فرماتے نے عائشہ تو میرے نال ناراض ہوئے تے مینوں پتہ ہوندا ہے راضی ہوئے تے بھی پتہ ہوندا ہے. فرما دیا حضور تو آنوں کیوں پتہ لگتا ہے؟ نبی کریم نے فرمایا جدو تو ہوئے نا میرے نال راضی پھر تو گل کریں تے پھر کہنی ہے منو رب محمد دی قسم ہے. تے جدو غصہ ہوئے نا تے پھر تو کہنی ہے منو حضرت ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے. عورتاں دا ناز ہوندا ہے نا تے یہ مرد نے اٹھانے ہوندے. میرے نبی نے فرمایا تو ادو کہنی ہے منو ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے. تے اما عائشہ کو جواب دیں دیا یا رسول اللہ سچی دساں. حضور فرمایا جی کہندی ابراہیم علیہ السلام دا تے ایویں میں نا ہی لینی ہاں اتو تو وچ تے تسی ہی دل چ وسدے ہوندے. پیار اتنا پیار اتنا. نبی پاک اپنی ایک بیوی نو سفر تے لے کے جاندے سن. ایک دن دو بیویاں لے گئے, ایک اما عائشہ ایک حضرت حفصہ یا حضرت سودا. رستے دے اندر خیمے دے اندر ایک اما عائشہ صدیقہ دا خیمہ تے ایک حضرت دوسری بی بی جاندہ. نبی پاک نے جدو جانا نا اما عائشہ دے حجرے چ جانا خیمے وچ. ایک دن دوجی بی بی جان کہنے لگیاں عائشہ صدیقہ انج نہ کریے اج تو میرے خیمے چلی جا تے میں تیرے چ. اما عائشہ فرما دیا میں چپ کیتا جواب نہ دیتا چلو ٹھیک ہے. فرما دیا میں اس خیمے چ ٹر گئی. حضور اما عائشہ دا خیمہ سمجھ کے اوتھے گئے تے اگے جا کے ویکھیا تے دوسری بی بی جان بیٹھیاں. حضور بھی باہر نہیں تشریف لے کہ درے دا دل نہ ٹوٹ جائے. حضور بیٹھے رہے. ہن اما عائشہ باہر تل ملا رہی ہیں صبر نہ ہوئے. اے حضور ہونا کل جا کے بیٹھ گئے. حدیث پاک کے چاہندہ جا کے نا تے اما عائشہ صدیقہ اس طرح گھاس دے اندر سبزے دے اندر اپنے پاؤں مار دیاں نے تے آسمان وال ویکھ ویکھ کے کہندیاں یا اللہ ایتھوں کو بچھو نکلے منوں لڑ جائے میں مر جاواں. انہاں تے میں کچھ نہیں کہہ سکدی میں ہی مر جاواں. اما عائشہ نے ایک دن بخار ہویا تے نبی پاک سرانے بیٹھ کے تے پتہ پہ لیندے تے حضور نبی کریم علیہ السلام انہاں نال خوش طبی کیویں فرما دے سن. حضور فرما دے نے عائشہ تینوں بخار بڑا ہے تے کی ہے جے تو کدے مر جائے پھر میں تیرا جنازہ پڑھا پھر میں تینوں دفن کراں تیری سونے جی قبر بناؤں پھر میں تیری قبر تے بھی آیا کراں. اما عائشہ اٹھ کے بیٹھ گئیاں تے کہندیاں مینوں اگے ہی پتہ تسی چاہندے ہو میں مر جاواں تسی ایک ہور شادی کر لو. اے میرے نبی نے میرے میٹھا جا ماحول جدے چ کوئی کسے قسم دی دل دے اندر تنگی تے دوری نہیں. اپنے گھراں وچ ماحول بنانا تے آ والا بناؤ. نبی دے ویڑے دا ماحول بناؤ تو ہڈیاں زندگیاں چ لڑائیاں ختم ہو جاون گیاں تنگیاں دور ہو جاون گیاں تو ہڈے ویڑیاں چ سکھ دے سویرے آ جاون گے دکھاں دے ہنیرے مک جاون گے. بس اپنے ویڑیاں چ ماحول نبی دے ویڑے دا بہنا لو. اللہ حضور دی سیرت تے سانو عمل دی توفیق عطا فرمائے. نبی پاک دے انہاں لمحیاں دی خیرات جدو نبی پاک دولہ بن کے اما خدیجہ تے معاشہ نو لین گئے. اللہ تعالیٰ بھائی محمد راشد الیاس گجر صاحب انہاں دے والد